سبحان اللہ. پھر میں کیوں نہ کہوں مہو عاشق عشق دے دعوے کیتے, مہو عاشق عشق دے دعوے کیتے, تے صدیق دا عشق کمالے. طاہر یار اس غار والی رات دے دے راحسن روز مثالیں. عشق آن بہاریاں دیوائیاں نتا گھر دا سارا مالے. ہاں عاشق پاک صدیق اکبر جڑا ستا اج بھی رسول دے نالے. آپ کو سمجھ آئی؟ مہو عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمالے. اس یا غار والی رات دے راحسن روز مثال. عشق آن بہاریاں دیوائیاں. ابو بکر جی اللہ سلام دیتا ہے. ابو بکر آئے, فرمایا سونا اللہ نے میرا نام لیا. حضور نے فرمایا جی ابو بکر اللہ نے تیرا نام لیا. اور ابو بکر اللہ پوچھتا ہے ریشم کی دکانیں تھی, بڑو تاجر تھا, سب کچھ لٹا دیا, اس حال چ اپنے رب تو راضی ہیں. فرما اکھاں میں چوتھرو نے تے کہندا جی انا ربی رازن انا ربی رازن انا ربی رازن. اس حال تے اپنے رب تو راضیاں راضیاں راضیاں. عشقان بہاریاں دیوائیاں نتا گھر دا سارا مالے. کتنا عاشق پاک صدیق اکبر جڑا ستا اج بھی رسول دے نالے. سبحان اللہ.